مولانا بنیامین عابد صاحب اللہ پاک انہوں نے صحت و ایمان والی زندگی دے، ساڈی جماعت دے بڑے بہترین خطیب نے، انہوں نے نا بڑا ایک سونا جہا کلام پڑھیا، میں تو جمعہ پڑھانا ہے، ہلے بڑے مسئلے موجود نے۔ کوئی شب لاجواب ہوئے اکھیاں وچ خواب ہوئے، خواب دے وچ سونا مدنی جناب ہوئے۔ کوئی شب لاجواب ہوئے اکھیاں چ خواب ہوئے، خواب دے وچ سونا مدنی جناب ہوئے۔ رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولائے اکھاں، رج رج مکھ تکاں کدی بھی نہ کھولائے اکھاں، مک جان ساواں پر مکیا نہ خواب ہوئے، خواب سفنا نہ ختم ہوئے، مک جان ساواں پر مکیا نہ خواب ہوئے۔ کوئی شب لاجواب ہوئے اکھیاں چ خواب ہوئے، خواب دے وچ سونا مدنی جناب ہوئے۔ کوثر دا جام ہوئے پیچھے، کوثر دا جام ہوئے پیاسے غلام ہوئے، کوثر دا جام ہوئے پیاسا غلام ہوئے، ساکیے کوثر سونا جگ دا امام ہوئے۔ گورے گورے ہاتھ ہوئے تے عبدالقیوم دے لب ہوئے، سبحان اللہ، گورے گورے لب ہوئے، ساجد دے گورے گورے ہاتھ ہوئے، سمیع اللہ ساجد دے لب ہوئے، بکو تے لب رکھاں خوشی بے حساب ہوئے۔ کوئی شب لاجواب ہوئے اکھیاں چ خواب ہوئے، خواب دے وچ سونا مدنی جناب